پنجابی پیاریو، جیون جوگیو، جگ جگ جیوو۔ پنجاب، پنجابی تے پنجابیت دی گل کسے وی مذہب، فرقے، برادری یا سیاسی پارٹی دا بندہ کرے، اوہ ساڈے لئی عزت جوگ اے۔ پنجاب تے پنجابی سارے پنجاب دے وسنیکاں دا سانجھا مسئلہ اے۔ ڈاکٹر ولسن دا آکھن اے، جیہڑی قوم اپنی ماں بولی بولن لگیوں شرم محسوس کرے، اوہ اک وقت آؤندا اے کہ اپنے کلچر توں دور ہو جاندی اے۔ ایتھوں تک کہ اپنے مذہبی فرائض دی ادائیگی وچ وی شرم محسوس کردی اے۔ اس طرح ای مشہور فلاسفر نوم چومسکی دا آکھن اے کہ کسے قوم نوں ختم کرن لئی بم مارن دی لوڑ نہیں، سگوں اوہدی ماں بولی تے پابندی لا دیو، اوہ قوم اپنے آپ ای مٹ جائے گی، ختم ہو جائے گی۔ مشہور فلاسفر تے لکھاری فوکویاما وی قوماں دی ترقی وچ ماں بولی دی اہمیت تے زور دیندا اے۔ رابندر ناتھ ٹیگور ماں بولی نوں ماں دے ددھ نال تشبیہ دیندا اے۔ ایہہ گل ساڈا ہاں ٹھاردی اے۔ ساڈے پنجاب دی دھی رانی وزیر اعلیٰ پنجاب مریم نواز نے گج وج کے پنجاب دے حقاں دی گل کیتی اے۔ پنجاب دے وسائل پنجاب تے لان دی گل سراہن جوگ اے تے ساڈے پنجاب دے پانیاں تے پنجاب دا ای حق اے۔ اساں اوہنوں جیویں مرضی ورتیے، کسے غیر پنجابی نوں اعتراض دا حق نہیں۔ پنجاب دے 99% پنجابی پنجاب وچ پنجابی زبان دی لگوتی چاہندے نیں، سوائے پنجاب دی اشرافیہ دے۔ اشرافیہ نے اپنے مفادات اوبڑ بولی نال جوڑ لئے نیں۔ لہٰذا مریم بی بی پنجاب وچ اک پنجابی دی کتاب کچی توں 10ویں تک فوراً لازمی مضمون دی حیثیت نال لاگو کر دین۔ اس لئی واسطے چھیویں توں 10ویں تک جو پنجابی دی کتاب آپشنل پڑھائی جا رہی اے، اوس نوں لازمی کر دتا جائے تے کچی توں پنجویں تک دا سلیبس پنجابی مرکز لاہور، پنجابی ادبی بورڈ لاہور تے پنجابی نیشنل الائنس دے آگواں کول موجود اے۔ ایہہ پڑھان لئی ٹیچراں دی وی کمی نہیں۔ پنجابی قوم تے وزیر اعلیٰ پنجاب دا ایہہ بہت وڈا احسان ہوئے گا۔ جو زبان انگریزاں لگ بھگ 175 سال پہلے پنجابیاں توں کھوہ لئی سی، اوہ زبان گنگے پنجاب نوں واپس دے دیو۔ اس طرح تسیں تاریخ وچ وی امر ہو جاؤ گے تے پنجابیاں دے دل وچ وی زندہ رہوو گے۔ جیوے پنجاب، سدا جیوے۔